الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت رہنے صاحب پڑھ گئے: الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. جھوم جھوم کے سب پڑھ گئے: الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. حبیبہ اونچی شان والے آج تو آیوں تے بہار آیاں. حبیبہ اونچی شان والے آج تو آیوں تے بہار آیاں. اللہ نو تو پیارا لگنے، اللہ نو تو پیارا لگنے، تائیوں رب نے بھی خوشیاں منایاں. حبیبہ اونچی شان والے آج تو آیوں تے بہاراں. جندہ عقیدہ ہویا کہ حبیبہ اونچی شان والے آج تو آیوں تے بہاراں. زلف تیری دے کنڈل سونے، زلف تیری دے کنڈل سونے، مولیں دینے دل من مونے. چن صدا لکیدہ پھرے، چن صدا لکیدہ پھرے، تیرے مکھ دیاں تک روشنایاں. حبیبہ اونچی شان والے آج تو آیوں تے بہاراں.
سارے آکھو حبیبہ اچھی شان والے آج تو آیوں تے بہاراں عرب شریف دیا سردارا عرب شریف دیا سردارا آمینہ پاک دیا دلدارا عرب شریف دیا سردارا آمینہ پاک دیا دلدارا تیرے جے سونے سونیا تیرے جے سونے سونیا کدوں نت نت جم دیاں مایاں حبیبہ اچھی شان والے آج تو آیوں تے بہاراں سارے آکھو حبیبہ اچھی شان والے آج تو آیوں تے بہاراں ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں بھول گیا سارے جگ دیاں باتاں ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں بھول گیا سارے جگ دیاں باتاں پیار تیرا پلے سونیا پیار تیرا پلے سونیا کی کرنیاں ہور کمائیاں حبیبہ اچھی شان والے آج تو آیوں تے بہاراں اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب القدر معزز محترم سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدائے پاکیزہ پروگرام سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ دے اس علاقہ 54 چاکہ دے اندر انعقاد پذیر ہے جس دے اندر میں اور تسی حاضر ہاں اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے ساڈے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرما کے ساڈے ساریاں دے واسطے ذریعہ نجات بنائے میں انتہائی شکر گزاراں عزیزم برادرم بھائی محمد وسیم فریدی صاحب دا جنہاں دی وساطت و معرفت نال آپ احباب خوبصورت چہریاں دی زیارت واسطے حاضر ہاں اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے ساڈے ساریاں دی حاضری قبول فرمائے سانو سارے نوں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اج دی اس محفل مقدسہ دا ٹائٹل عنوان استقبال ربیع الاول شریف ہے سفر المظفر شریف دی اج 28 تاریخ اور 29ویں شب ربیع الاول شریف دی آمد ہے دیگر جو مہینے نے انہوں نے پہلے ہی عظمت حاصل سی رمضان المبارک قرآن نازل ہویا رمضان پہلے عظمت حاصل ہے محرم شریف پہلے عظمت والا ذوالحج شریف پہلے عظمت والا اگر حضور علیہ السلام ذوالحج شریف وچ آپ دی آمد طیبہ ہوندی تے لوگا کہنا سی انہوں تے پہلے ہی عظمت حاصل ہے حضور دا معاذ اللہ کی کمال ہے
فرما سونے میں تانوں مہینہ بھی وہی عطا فرماواں گا تہاڈی ولادت دا جو ہی مہینہ چڑھے گا گلی گلی تیرے غلام تیرے تذکرے کرن گے تے تیری آمد نعرے لگان گے تے مرحبا یا رسول اللہ کرن گے استقبال ربیع اول سیدی حوالت نال بھائی محمد وسیم صاحب اور انہاں دے دیگر مومنین محبت انہاں دے برادران نے محفل پاک دا اہتمام فرمایا انشاءاللہ تعالی اس ہی حوالہ دے نال حضور علیہ الصلوۃ والسلام دی آمد طیبہ دا ذکر انشاءاللہ تعالی عرض کراں گا قرآن مجید فرقان حمیدی چوتھا پارہ سورہ آل عمران شریف دی 21 مقدسہ دا کچھ حصہ تلاوت کرنے تے شرف حاصل کیتا اللہ نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین فرمایا البتہ تحقیق اللہ نے مومنین تے احسان فرمایا کنت احسان کیتا مومنین تے احسان فرمایا بھئی آیت پاک اتنے حصے نے دسیا کہ اتنا بڑا رب ہو کے جے مومنت احسان جتلا رہے تے او نعمت بھی بہت بڑی ہے سر تو لے کے تے پارا تک ایک اقبال اللہ دی بہت بڑی نعمت ہے کدھر اللہ نے قرآن چ نہیں فرمایا اے بندے میں تینوں ویکھن واسطے اکھ دتی تے تیرے تے میں احسان کیتا ہے یہ اکھ اتنی بڑی نعمت ہے کہ بنی اسرائیل کا بندہ جنہیں 450 سال عبادت اللہ دی کی تھی ایک پل بھی اللہ دی عبادت تو غافل نہیں ہویا تو ہڈے میرے آقا علیہ السلام نے فرمایا جب قیامت دن ہوئے گا نا تے اللہ فرمائے گا جا میری رحمت صدقے جنت وچ چلا جا تے اے بنی اسرائیل دے اے عابد آکھے گا یا اللہ نا میں تے اپنی عبادت صدقے جنت جانا ہے میں تے 450 سال ایک پل بھی تیری یاد تو غافل نہیں ہویا میں تے اتنی عبادت کی تھی میں تے اپنی عبادت سیر جنت وچ جاواں گا اللہ فرمائے گا فیچو ذرا واپس لے کے اجے نا نامہ ہمارا ذرا دوبارہ تولو نا ایک پاسے نا 450 سال دی عبادت ہوئے گی تے اللہ فرمائے گا جیری نا میں اکھ دی نعمت دیتی دوسرے پاسے وہ اکھ رکھو ایک اکھ دا پلڑا پاری ہو جاوے گا 450 سال دی عبادت والا پلڑا ہلکا ہو جاوے گا ہولا رہ جاوے گا تو عرض کر رہا اللہ نے کدھر قرآن چاہیے نہیں فرمایا اے بندہ مومن میں تینوں ویکھن واسطے اکھ دیتی تے احسان کیتا کدھر نہیں فرمایا میں تینوں بولن واسطے زبان دیتی تے احسان کیتا جسم دا ایک اقبال اللہ دی نعمت ہے کسی بھی جسم دا عضو دا اعضاء وچوں نام لے کے تے اللہ نے نہیں فرمایا فلانا جسم دا حصہ دیتا تے احسان کیتا ہے پر جدو آئی نا مدینے دے تاجدار دی واری 12 بھی بج گئے نے رات ادھی گزر گئی ہن او ویلا ہے کہ دنیا داراں دے سون دا ویلا تے اللہ والیاں دے جاگن دا ویلا بھائی وسیم صاحب میں نے کہا کہ پورا سوا گھنٹہ تقریر کرنی ہے تو تسی میں 15 منٹاں والا بھی نہیں لگ رہا جڑی تہاڈی حالت ہے تے میں انہی کو سناواں گا جنہی کو تسی ہضم کر سکو گے انشاءاللہ جے جاگ رہے جے پھر بولو ہاں سبحان اللہ میاں صاحب نے فرمایا سی نا رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے پر درد مندانوں یاد سجن دی ستے آیان جگاوے جڑا جڑا عشاء دی نماز لگے تے ہون تک حضور دی یاد جو بیٹھا نا دو میں ہاتھ چکے تو اچھا بولو سبحان اللہ تھوڑا جو ہور گاج بچ کے ذرا بولو سبحان اللہ تھوڑا جو ہور آسرا کرو تو بولو سبحان اللہ پروردگار نے فرمایا اللہ نے مومنت احسان فرمایا یا اللہ کیڑا احسان کیتا ہے فرمایا اذ بعث فیہم رسولا محبوب کریم تہانوں عطا فرما دیتا ہے اپنے یاد تہاڈے وچ بھیجیا ہے جدو آئی نا محبوب کریم علیہ السلام دی احسان دی واری اللہ نے فرمایا صرف مومنت احسان ہے تے جدو آئی نا یاد دے بھیجن دی واری محبوب دی رسالت نبوت دی واری قرآن پڑھا بھائی محبت نہ بولو سبحان اللہ میں آخیا تو نظر نہیں لگتی اچھا بولو سبحان اللہ پروردگار نے ارشاد فرمایا وما ارسلناک الا کافۃ للناس جدوں کملی والے دی رسالت دی واری آئی اللہ نے فرمایا کملی والے میں تینوں سارے لوگوں کا رسول بنا کے بھیجے آئی ساری کائنات رسول بنا کے بھیجے آئے جب کملی والے دی رحمت دی واری آئی اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے فرمایا کملی والے میں تینوں سارے جہانوں دی رحمت بنا کے بھیجے آئی کملی والے
دی رسالت دا ذکر کیتا فرمایا سارے لوگاں دا رسول اپنے یار دی رحمت دا ذکر کیتا فرمایا سارے جہانہ دی رحمت پر جدو یار دے احسان دی واری آئی اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ نے فرمایا صرف مومنہ تے احسان صرف مومنہ تے احسان عرض کی پیا اللہ کی وجہ رسول بھی سارے لوگاں دا رحمت بھی سارے جہانہ واسے احسان سارے تے نہیں کیتا احسان صرف مومنہ تے پیا فرمانا ہے یا اللہ کی وجہ آواز دنیا والیوں میرا یار رسول سارے لوگاں دا ہے رحمت سارے جہانہ واسے نبی ساری کائنات واسطے جنہ دا بھی نبی انسانہ دا بھی نبی چرند پرند دا نبی ہے پر احسان سارے تے نہیں کیتا احسان صرف مومنہ تے کیتا ہے یا اللہ کی وجہ ہے آواز دنیا والیوں میرے یار دی قدر تے سارے نہیں کرنی قدر اینا مومنہ نے کرنی ہے تے احسان بھی مومنہ تے کیتا ہے اللہ فرما رسول تو سارے رحمت سارے واسطے احسان علی المؤمنین صرف مومنات ہے فرما میرے یار دی قدر تو سارے نہیں کرنی کسی نے آکھیا سی نا قدر زر زرگر بدانہ قدر جوہر جوہری کسی نے آکھیا سی سونے دی قدر سنار جاندہ ہے لوہے دی قدر لوہار جاندہ ہے تے مصطفیٰ دی قدر نبی دا سچا یار جاندہ ہے فرما قدر تے سارے نہیں کرنی جے تسی بولو تے میں تو میاں محمد بخش دا کلام نہ سناواں مٹھا جا محبت نال اونچا بولو سبحان اللہ تمیہ صاحب رحمت اللہ علیہ فرما دین قدر نبی دا قدر نبی دا ویے کی جاننے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سو گئے شہر مدینے قدر نبی دا جانن والے سو گئے شہر بھئی یار نہ کرو تشریف رکھو تو سی ہونڈے تسی آکھو تو میں دونوں ایک بخاری سی دی مٹھی جی حدیث پاک نو سناواں کہ او صحابہ مصطفیٰ دی قدر کیویں کر دینے بخاری شریف دی حدیث پاک جب حضور علیہ السلام 1400 یا 1500 صحابوں لے کے تے مقام حدیبیہ تے آئے نا مکہ دے کافر کہنے کہ محمد ابن عبداللہ تساتونو مکہ نہیں آن دینا انہاں کافران نے اپنے کو نمائندہ بنایا جن کا نام حضرت عروہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حجی حضور دا کلمہ نہیں سی پڑھیا تے کافر کہنے لگے عروہ جا مقام حدیبیہ تے جا کے نا مسلمانہ دی جاسوسی کر کے مسلمانہ دا راز پتا کر کافر کہنے لگے عروہ جا پتا کر کے کہ مسلمانہ دی تعداد کتنی ہے اسلحہ کتنا ہے انہاں دی طاقت قوت کتنی ہے آپا بھی اس کے مطابق تیاری کر گئے حضرت سیدنا عروہ ابن مسعود فرمانا جدو میں چلیا تے مقام حدیبیہ تے آیا نا
تے میں آ کے ویکھے کہ جگہ تے نا لوگاں دا ہجوم ہے، لوگاں دا رش لگا ہے، لوگ جمع نے بھئی 1500 بندہ ایک جگہ تے اکٹھا ہو جائے تے دل وچ خیال آندے تے پتہ نہیں خیر ہے کیوں بندے جمع ہو گئے نے۔ جدو حضرت سیدنا عروہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا نا کہ اتنے لوگ جمع نے، دل وچ خیال تے خیر ہے تے کسی نے پوچھا تھے لوگوں کیوں جمع نے؟ انہیں آکھیا تینوں نہیں پتا حسین دے نانا جی وضو فرما رہے ہیں، حضور وضو فرما رہے ہیں۔ فرما دیا تو میں تھوڑا جا گیا کہ ویکھیا تو میں حیران رہ گیا، حضور نا وضو فرما رہے میرے آقا کلی فرما دے نا تے کلی مبارک تو پانی مبارک جدو حضور اپنے داہنے مبارک تو زمین تے گران دے نا تے پانی زمین تے نہیں ڈگدا، صحابہ تھلے ہاتھ کر لیندے نے، سرکار اپنا چہرہ انور دھوندے نے، مصطفیٰ دے چہرہ انور تے جڑا پانی مس ہو کے تے زمین وال جاندا نا پانی زمین تے نہیں ڈگدا، یاد صحابہ تھلے اپنے ہاتھ کر لیندے نے۔ بخاری دی حدیث پاک ہے صحابہ حضور دے نا وضو دا پانی حاصل کرن واسطے ایک دوسرے نوں ایویں دھکے دے رہے کہ انج لگدا جویں صحابہ وچ جنگ چھڑ جاوے گی، مصطفیٰ دے وضو دا پانی حاصل کر رہے تے جڑے صحابی نوں پانی مل جاندا نا پتہ کی کردا اپنے چہرے تے ملدا ہے، اپنے جسم تے ملدا ہے تے جڑے صحابی نوں پانی نہیں نہ ملدا دوسرے صحابی دے ہاتھ نال مس کر کے نا اپنے چہرے تے جسم تے ملے۔ حضرت عروہ نے نہ گنتی کیتی نہ اصلے دا پتہ کیتا، واپس نہ مکے آ گیا، کافر کہنے لگے عروہ ہاں بھی کیویں دی تیاری کریے، مسلماناں دا کی راز لے کے آئے کیویں دی تیاری کریے؟ حضرت سیدنا عروہ ابن مسعود فرمان لگے کافروں جے میری منو مسلماناں دا مقابلہ نہ کرے آج، کافر کہنے لگے انہاں دی تعداد زیادہ ہے، عروہ فرمان لگے تعداد تھوڑی ہے پر تسی لڑ نہیں سکتے، کافر کہنے لگے پھر اسلحہ بہت ہوے گا، عروہ فرمان لگے اسلحہ تے ہے ہی کوئی نہیں پر تسی لڑ نہیں سکتے، کافر کہنے لگے عروہ پھر کی وجہ ہے بندہ ساڈا ہے گلاں پیا محمدیاں کرنا ہے کیوں پیا ڈرائی جانا کی وجہ ہے؟ عروہ فرمان لگے کافروں میں بڑے بادشاہ وچ گیا واں، بڑے وزیراں کول گیا واں، بڑے چودھریاں کول گیا واں، بڑے مالداراں کول گیا واں، میں کدے کسے دے ایویں دے غلام نہیں ویکھے جویں دے محمد دے غلام نے۔ کافر کہن لگے کی ویکھے آئی؟ عروہ کہنے لگا کافروں میں اکھی ویکھتے آیا انہاں دا نبی وضو کردا ہے، او دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیندے، اپنے ہاتھ کر لیندے نے اپنے یار تے وضو دا پانی حاصل کرنے واسطے ایک دوسرے نوں دھکے دیندا ویکھے آئے۔ کافر کہن لگی عروہ ایویں پیا ڈرائی جانا ہے اند وچ نہ لڑن والی کیڑی بات ہے؟ عروہ فرمان لگے کافروں تسی لڑ نہیں سکتے جڑے اپنے نبی دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیندے، انہاں یار دا خون کدوں ڈگن دینا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ او محبوب دی قدر ہی ایویں کردے نے، او یار دی قدر ہی ایویں کردے نے۔ ایویں تے میاں صاحب نے فرمایا قدر پانی دا، قدر پانی دا وہی مچھلی جانے یا جانے مرغا بھی، قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی۔ دی قدر ہی ایویں کردے نے، فرمایا رسول ساریاں دا، نبی ساریاں دا، فرمایا احسان ساریاں تے نہیں۔
احسان صرف مومنہ تے علی المؤمنین، احسان صرف مومنہ تے صرف مومنہ تے. پتہ کیوں؟ اے جدوں الیکشن دے دیہڑے آ جان نا، توجہ ہے، الیکشن دا موسم آ جائے، الیکشن دے دیہڑے آ جان تے نون لیگ دا کوئی لیڈر آوے تے پی ٹی آئی والی خوشی کر دینا نہیں نا. بلاول بھٹو زرداری آوے تے پیپل پارٹی والے خوشی کرن گے، نون لیگ والے، پی ٹی آئی والے. عمران خان آوے پیپل پارٹی والے خوشی نون لیگ کرن گے نہیں، پی ٹی آئی والے کرن گے. جے نواز شریف آوے نون لیگ والے کرن گے خوشی، نہ پیپل پارٹی نے کرنی ہے نہ پی ٹی آئی نے کرنی ہے. بلا تشبیہ یہ سمجھان واسطے آکھیا ہے جنہ دا آوے خوشی وہی کر دینے. فرمایا رسول بھی سارے دا ہے، رحمت بھی سارے واسطے، احسان سارے تے نہیں صرف مومنہ تے. یا اللہ کیوں؟ فرمایا میرے یار دے آن دی خوشیاں جو مومنہ نے منانیاں نے، خوشیاں انہاں مومناں نے منانیاں نے. ایسے تے گلی گلی پہ کہنے زمین کی بہاروں فلک کے نظاروں، فلک کے نظاروں زمین کی بہاروں خوشیاں مناؤ حضور آ گئے ہیں. سارے ہاتھ بلند کر کے آنکھوں خوشیاں مناؤ حضور سارے آنکھوں خوشیاں مناؤ. کوئی سویرے تو نے پوچھے راتی کی پہ ذکر کر دے سو اے آکھیا جے خوشیاں مناؤ حضور اٹھو غم کے مارو چلو بے سہارو یہ نغمے سناؤ حضور آ گئے. رسول بھی سارے دے، رحمت بھی سارے واسطے. فرمایا میرے یار دی خوشیاں صرف مومنہ نے منانیاں نے. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا مومنوں تواڈے تے میں احسان کیتا جے، اپنا محبوب تانوں دے دیتا ہے، اپنا محبوب تانوں دے دیتا ہے. کوئی دنیا دار دا محبوب ہوے نا تے کوئی اون دے وال اکھ اٹھا کے دوسرا ویکھے محب اے بھی گوارا، محب دے دل چ خیال ہے اینو میں ویکھاں تے اے مینوں ویکھے. فرمایا تواڈے تے احسان کرا تے ہور کی کرا، محبوب بنایا اپنے واسطے دے تانوں چھڈیا ہے. میں اپنا محبوب تانوں عطا فرما چھڈے. حاضرین محترم آئیے جدو رسول کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے نا، حضور نے پتہ کی فرمایا؟ حضور نے فرمایا میں اپنے دادے ابراہیم دی دعا ہاں، عیسیٰ علیہ السلام دی بشارت ہاں، تے اپنی ماں آمنہ دے خواب جڑے میری ماں نے خواب ویکھے سن، او کیڑی ابراہیم دی دعا دا حضور نے ذکر کیتا؟ او کیڑی عیسیٰ دی خوشخبری دا ذکر کیتا؟ او سیدہ آمنہ دے کیڑے خواب نے جڑے سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ نے خواب ویکھے؟ او کیڑے خواب نے؟ یاد رکھیا جے جدوں سیدنا نوح ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ تا گھر بنایا نا، بیت اللہ شریف بن گیا. ہن ابراہیم پاک مستریاں والا کام کر رہے ہیں تے اسماعیل پاک مزدوروں والا کام کر رہے ہیں. گارا بنا کے تلے آکے نا اسماعیل دے رہے تھے اوپر پتھر سیدنا ابراہیم سرکار جوڑ رہے. جدو بیت اللہ شریف بن گیا نا، اللہ دا گھر بن گیا تے عرض کیتی اللہ تیرا گھر بن گیا، ہن مینوں اجازت ہے میں اپنے گھر جاواں؟ فرما ابراہیم میرا گھر بڑا سونا بنایا، کچھ مانگ لینا میں تینوں عطا کر دیاں. پھر ابراہیم نے ایک دعا کی تھی، دعا کرنے والا خلیل اللہ ہے، جن دے سامنے دعا کی جا رہی وہ بیت اللہ ہے، تے جن دے اگے دعا کی جا رہی وہ آپ اللہ ہے، تے جن دعا وچ منگیا جا رہا رسول اللہ ہے. ابراہیم علیہ السلام نے ایک دعا کی تھی، پہلے سپارے دے اللہ نے اس دعا دا ذکر کیتا. تے ابراہیم علیہ السلام پہ دعا کرتے ہیں ربنا وبعث فیہم رسولا.
اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جدو اللہ دا گھر بیت اللہ شریف بنایا فرمایا ابراہیم کو جمع لیتا ہوں کر رہا ہوں اللہ دے نبی ابراہیم نے دعا کی تھی یا اللہ ہون کچھ نہیں مگدا تیرا گھر میں بنا دیتا اینو وسان والا کملی والا بھیج دے وسان والا رسول بھیج دے اپنا محبوب بھیج دے حضور نے فرمایا اپنے دادے ابراہیم کی دعا و بشارت عیسیٰ میں عیسیٰ علیہ السلام دی خوش خبریاں او کیڑی خوش خبری جدو سیدنا عیسیٰ علیہ السلام تشریف لے کے آئے نا ساری امتی ایک دن سامنے بٹھائے ساری امتی سامنے بٹھائے ہر نبی نے آکھیا کملی والا آوے گا کملی والا آوے گا کملی والا آوے گا تو عیسیٰ علیہ السلام نے اپنی امتیوں نے سامنے بٹھایا تو فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فرما لگے میرے امتیوں ہر نبی کہنے لگے آوے گا تو میں خوش خبری دینا آن والا ہے آ میرے بعد آن والا ہے آ تشریف رکھے آن والا ہے ایسی ہے جرمن جائے تاکہ جب آگے پہ کہنے آن والا نہیں آ گیا سونا کملی بھی چمب مار کے جندیاں راواں بڑے ویخ دے رہے سارے آنکھویں آ گیا سونا کملی بھی چمب مار کے جندیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے بڑے ویخ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتھے آکے رکی داچی محبوب دی ماڑے آدھا پرانا اے سادہ نبی کوٹھے آتے چڑے ویخ دے کون ہے دیوالی نے فرمایا اپنے دادے ابراہیم دی دعاواں میں عیسیٰ دی خوش خبریاں اپنی ماں آمنہ دے خواب سیدہ آمنہ نے کہنے خواب ویکھے جدو کملی والے دی ماں دا میرے نبی دے بعد نکاح ہویا سیدہ آمنہ راضی نے مینوں عبداللہ میں لگانے سیدنا عبداللہ بڑے راضی نے آمنہ میں لگیاں نے اپنی قسمت ناز کر دینے نوجوانوں او ماں دی میں کڑی بات عرض کراں جندے پیٹ چ کملی والا آیا جدو کملی والے اپنی ماں دے شکم چھے آ گئے شادی نو چند مہینے گزرے کون ہے دیوالی دیوال دے گرامی سیدنا عبداللہ فرمان لگے آمینہ میں ملک شام تجارت وہاں سے چلے آؤں ایک مہینہ جاؤں دا لگنا ہے ایک مہینہ یوں تھے رکنا ہے ایک مہینے میں جب واپس آنا ہے آمینہ میں 3 مہینہ دے بعد آ جاؤں گا جدو کملی والے دے والدے گرامی روانہ ہے آج پہلی شام سیدہ آمنہ دی کمی لگ گئیاں اپنے عبداللہ دیاں رواں ویکھ دیاں نے جدو 3 مہینے دے بعد کون ہے دے والدے والدے گرامی واپس آؤ رہے مدینہ طیبہ پہنچے آپ سخت بیمار ہوئے آپ دا مدینے وچ وصال ہو گیا جدو مکے خبر پہنچی کون ہے دیوالی دے دادا جان روندے روندے گھر آؤ گئے سیدہ آمنہ نو سینے نال لایا فرما لگے بیٹی آمنہ صبر کروائی عرض کیتی بابا کاندے صبر دیاں پہ تلقینہ کر دیں دے کملی والے دے دادا جی فرما لگے بیٹی آمنہ جڑے عبداللہ دیاں راواں ویکھدی رہی اس عبداللہ نے نہیں ہویا نا عبداللہ ٹر گیا آئی سیدہ آمنہ دیاں چیخاں نکل گئیاں فرما دیاں دن بھی رونی رات بھی رونی
رو رو کے عبداللہ آوازاں مار دیاں نے اے عبداللہ میں رج کے وکھیا نہیں تساں جدائیاں بھی پا لیاں نے تے رو کے کہندیاں نے لمبی رات وچھوڑے والی تے ہندی سے وریاں دی کیڑا جا کے خبر لے آوے اے سجنا دور گیا دی سیدہ آمنہ فرما دیاں نے میں دینے بھی رونی رات بھی رونی دینے بھی عبداللہ دی یاد جو گزر جاندہ ہوئے رات بھی عبداللہ دی یاد جو گزر جاندی سیدہ آمنہ فرما دیاں نے ایک رات روندیاں روندیاں میری اکھ لگ گئی میری خواب جگ بزرگ ہو گئے آکے فرمان لگے بیٹی آمنہ رویا نہ کر میں تینوں مبارک دینے آیا عرض کی تھی بابا انہیں سردہ صحیح ٹھر جائے انہوں کا دیا پہ مبارک دینا ہوئے بابا کہنے لگا آمنہ تینوں مبارک دینے آیا نبیاں دے تاجدار دی ماں بننے والی سیدہ آمنہ فرما دیاں نے جب بابا واپس مڑے میں پوچھا تسی کون ہو بابا جی فرما لگے بیٹی آمنہ ساری کائنات بابا آدم علیہ السلام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بیٹی میں آدم علیہ السلام حضور دی اماں جان فرماتی نے پھر ہر مہینے نہ کوئی نبی مبارک دینا ہے کوئی نبی آکے کہنا آمنہ تینوں مبارک ہوئے خاتم النبیین دی ماں پر نوادی کوئی نبی آکے کہنا آمنہ تینوں مبارک ہوئے نبیاں دے سردار دی ماں پر نوادی ہیں سیدہ آمینہ فرما دینا میں پہلے دکھا میں واسطے ساتھ پتہ نہیں ہونے تینے سوکھو کتھو آگئے سوکھو کتھو آگئے کون ہے دیوالی دی ماں فرما دیاں نے جے میں مکہ دیاں عورتاں دے نال پانی بھرنا واسے کنویں دے کول جاواں ساری عورتاں ڈول ٹکا کے پانی بھر دیاں نے جدوں میری واری آ جائے میں دا پانی اچھل گیا پہ بارے آ جاندہ ہے سیدہ آمنہ فرما دیاں نے کہ میں مکہ دی گلی بھی جاواں کسے پتھر تے میرا پیر آ جائے میں نو چھوب دائی نہیں پگل کے منہ بن جاندہ ہے میں مکہ دی گلی بھی جانی جانور رستہ چھوڑ دیں دینے جڑا جانور رستہ نہیں چھڑ داؤ نال دا دھکا مار کے کہندہ پیشہ آ جاؤ بیخ لے محمد ماں پیوں دیا عملی والے دی ماں فرما دیاں نے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی جدو ولادت دی رات آ گئی بے کعبہ دی قسم ہے او کہ میں دی بختہ والی رات ہوے گی رات بھی جاندی ہے دن پہ ہوندا ہے صبح صادق دا ویلا ہے کملی والے دے دادا جی فرما دینے میں کعبے دا طواف پیا کرنا اچانک میں ویکھیا کعبے دی دیوار بیت آمنہ والے جھک دی پی جاندی ہے فرما دینے اپنے اپنا جھوڑ کے ویکھیا کدھر میں خواب دے نہیں ویکھ رہا فرما دینے حقیقت ہے کعبے دی دیوار جھک دی پی جاندی ہے پوچھ دینے اے کعبہ ساری کائنات تیرے ول منہ کر کے جھک دیے تو کدھر پہ جھکنا ہے آواز آئی عبدالمطلب سارے جگ دا کعبہ میں آج میرا کعبہ محمد آ گیا میرا بھی کعبہ آ گیا ہے اعلیٰ حضرت نے فرمایا سکنا حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا
میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو. کعبہ دی قسم اٹھا کے کہنا سرکار عالم دی جدو ولادت ہوئی نا حضور علیہ السلام دی ولادت باسعادت ہوئی نا تے جدو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے تے سرکار اپنی امت نو یاد فرما رہے حضور اپنی امت کو یاد فرما رہے. حضرت محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں حضور نے ساری زندگی اپنی امت کو یاد فرمایا پر جب حضور دنیا میں تشریف لے کے اپنی امت کو یاد فرمایا نا جڑا اسی اودے بدلے وچ اگر ہر سانس نال یا رسول اللہ دا نام لائیے تے حق پھر بھی ادا نہیں ہو سکتا. مصطفیٰ اپنی امت کو یاد کر دے گا. کدے گئے قاراں وچ جا کے روندے نے جی معراج دی رات تے حضور نو اپنی امت دی فکر ستا رہے. حضور دے وصال دا ویلا تے حضور نو اپنی امت دی یاد ستا رہی. جڑا نبی سانو نہیں بھولدا گناہگاراں نو پھر سانو بھی تے چاہیے نا اسی ایویں تے بن جائیے نعرے لا کے نہ دسنا پوے اسی نبی دے غلام ہاں اسی ایویں تے بن جائیے کہ دوروں آندے ہوئیے تے لوگ کہن او ویکھو نبی دا غلام پہ لگاندا جے مصطفیٰ دا غلام پہ لگاندا جے. میاں صاحب نے فرمایا سی نا کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا رنگ محمد چڑھیا پھر نہیں لیندا. مصطفیٰ دا رنگ چڑھا لئیے کملی والے دا رنگ چڑھا لئیے. حضور علیہ السلام دی آمد ہوئی سو وہ صادق دا ویلا فرشتے مبارکہ دین واسطے آ رہا ہے فرشتے مبارکہ دین واسطے آ رہے تے میرا ایمان کہتا ہے کیا کہتا ہے آن گے آمینہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار. آمینہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار. پڑھتے ہیں صلی اللہ وسلم پڑھتے ہیں صلی اللہ وسلم آج درو دیوار نبی جی اللہ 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 لا الہ الا ہو اللہ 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 لا الہ. جبریل آئے جھولا جھلانے لوری دے ذیشان. جبریل آئے جھولا جھلانے لوری دے ذیشان. سو جا رحمت عالم سو جا رحمت عالم میں تیرے قربان نبی جی اللہ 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 لا الہ. اللہ حضرت نے فرمایا سی جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سعاد پہ لاکھوں سلام. حاضرین محتشم مصطفیٰ کریم علیہ السلام دی آمد ہوئی نا جڑی آیت پاک میں تلاوت کی تو آخری حصہ ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ رَفِي ضَلَالٍ مُبِينٍ. یہ لوگ میرے محبوب دی آمد تو پہلے کھلی گمراہی بیٹھے سانے. کیڑی گمراہی سی نوجوانوں یار خدا دا خوف کرو یار. تسی سیانے بہنے چہرے تے داڑھی تسی حضور دا ذکر دی محفل چاہے جے کوئی شرم آنی چاہیے یار. حضور دا ذکر دی بے ادبی کر رہے ہو تسی. کیڑی کھولی گمراہی سی. لوگ نا اپنی سکی ماں دی منڈی وچ جا کے بولی لا دیندے سن
ਮਾਵਾਂ ਨੂੰ ਵੇਚ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਸੀ। ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਵਾਲੇ ਬਾਬੇ ਦਾ ਇhtਰਾਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, बहन की इज्जत कोई नहीं। बेटी ਨੂੰ इतना बुरा जाना ਜਾਂਦਾ कि जिन्हें घर बेटी पैदा हुई उन्हें जिंदा दफन कर दिया जाता है। कबीला बनी कलब दे सरदार हजरत सैयदना दहिया रज़ियल्लाहु तआला अन्हु हुजूर दी बारगाह विच आए ना, मेरे आका उठ के खड़े हो गए जो हुजूर दा कलमा नहीं सी पढ़िया। मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम उठ के खड़े हुए, पता चला जिन्हों रब इज्जत देवे उनकी इज्जत करनी चाहिए, जिन्हों रब इज्जत देवे उनके वास्ते खड़ा होना मेरे नबी दी सुन्नत है। मेरे आका ने अपनी काली कमली चादर मुबारक बिछा दी थी, फरमाया ताहिया इत्थे बैठ जा, अर्ज की सोने मेरी इतनी जरूरत नहीं, मैं तुम्हारी जगह ते बैठा। मेरे नबी दा अदब करते हैं। अदब पहला करीना है मोहब्बत के करीनों में। सारी रात कलाते खलो के कुरान पढ़ते रहिए तो उन्हें विच अदब ना होवे, इबादत मुंह ते मच, अमल थोड़ा होवे ते विच अदब होवे। आजम चिश्ती ने फरमाया सी पहली मंजिल इश्क अदब थी, ते बिना अदब मुराद ना पावे, बेअदबां दी बस्ती अंदर कदे ठंडी हवा ना आवे। मैं बेअदबां नूं बड़े ठुडे लैंदा वेखिया, ये अदब बहुत बड़ी दौलत है। ते मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने बेअदबां मकसूद ना हासिल ते ना दरगाहे भई मंजिले मकसूद न पहुँचे बाज अदब दे कोई। दहिया है ना मेरे नबी दी बारगाह विच, फरमाता है बैठ जा कमली वाला, मैं तुम्हारी जगह तक किवें बैठ सकना। बड़े ना अदब दे नाल हुजूर दे सामने बैठ गए, फरमाता है पढ़ ले कलमा। मेरे नबी दा कलमा पढ़िया ना, अखां विच अथरू आ गए, रोई जा रहे, रोई जा रहे। कौन है दे वाली फरमाने के दहिया क्यों पे रोना है? अर्ज की कमली वाले मैं बड़े गुनाह किए ने, पता नहीं रब माफी देवे या ना देवे। अपने कबीले के सरदार असी बच्चियां नूं चंगा नहीं जानते, धियां नूं चंगा नहीं समझते। अपने कबीले दीयां बेटियां नूं जिंदा दफन किया है, 70 बच्चियां नूं जिंदा दफन किया है। हुजूर दी अखां विच भी अथरू आ गए, जिबरील आ गए ते आके अर्ज की कमली वाले अपने गुलाम नूं फरमा पिछलियां दी माफी ते अगों ना करे। एक गुनाह मेरा मां प्यो वेखे ते देवे देस नकाला, लख गुनाह मेरा मालिक वेखे ते पर्दे पावन वाला। फरमाया पिछलियां दी माफी है, अगों ना करी। दहिया फिर रोई जा रहा है। कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा लगे दहिया हुण क्यों पे रोना है? अर्ज की कमली वाले हैं ते कबीले दियां बेटियां दी बात है। अल्लाह ने मैंने भी बेटी अता फरमाई। सोने मैं लोगों के सामने नहीं जाता, लोगों ने ताने देने ने मैंने मारने ने, इद कर धी पैदा हुई है। अज कहता कमली वाले आ मेरे दिल च ख्याल बेटी नूं दफन करके आ जावा। सोने फिर ख्याल दे हजे दफन नहीं करना, ये जरा बड़ी हो जाए फिर दफन कराऊंगा। इन्हों पता तो लगे मेरे घर विच पैदा क्यों हुई है। हर जगह कमली वाले आओ अपनी बेटी जदों बड़ी हुई, अपनी बेटी नूं नाल लेके जंगलों वाल जा रहे हो। मेरी बेटी बड़ा प्यार करती है, मैनू बाबा बाबा कहती है। सोने आओ मैं अपनी बेटी नूं जवाब ही नहीं देता, मैं अपनी बेटी वाले चेहरा ही नहीं करता, अपनी बेटी नूं बुलाता ही नहीं। जदों बेटी नूं ना लेके जंगलों में आया अपनी बेटी की कबर पे खोदना आवा। जदों कबर तैयार हुई वो गड़ा तैयार होया, अपनी बेटी नूं करीब बुलाया, मैं विच धक्का दे दिता। मेरी बेटी दियां चीखां निकल गईयां, रो के कहने लगी बाबा वे मैनू मारी ना, बड़े जुर्मां दी सजा पे देना है, वे मेरा कसूर की है बाबा मैनू मारी ना। अर्ज की कमली वाले आ
مینوں ترس نہیں آندا مینوں رحم نہیں آندا جویں جویں روندی ہے میں مٹھی پائی جا رہا ہوں سونے اپنی بیٹی نو ہتھی دفن کر دے آ گیا اج رات ویلے اپنے بستر تے لیٹنا میری اکھ وچ نیند نہیں آندی اپنی بیٹی دیاں یاداں آندیاں نے آندیاں بابا بابا دیاں آوازاں آندیاں نے صحابہ بھی روئی جا رہے میرے آقا بھی روئی جا رہے نوجوانوں اج بھی ویلا آ گیا ہے جن گھر بیٹا پیدا ہوئے لوگ مبارکاں دیندے نے جن گھر بیٹی پیدا ہوئے باپ دا چہرہ بگڑ جاندا ہوئے نا نا رب کعبہ دی قسم ہے توڑے میرے نبی نے فرمایا الولد نعمت والبنت رحمہ میرے آقا نے فرمایا دنیا والے ہو پتر نعمتیں ہوندے نے تیاں تے رب دی رحمتیں ہوندیاں نے کدے غور کرے آجے باپ دے جوان 5 پتر ہون باپ بھی کما دے ہوئے پتر بھی کما دے ہون پھر بھی باپ کہندا لوگو کمانے تے بڑا پر پتہ نہیں پیسہ کدھر جاندا ہے غور کرے آجے باپ مزدوری کر دے ہوئے اندہ پتر بھی کوئی نہ ہوئے اندیاں 5 بیٹیاں ہون او مزدور سر اونچا کر کے کہندا ہوئے دنیا والے ہو کرنا تے مزدوریاں پر پتہ نہیں برکت کتھوں آ جاندی ہے رب کعبہ دی قسم اٹھاؤ کے کہنا برکت ہور کدھروں نہیں آندی تیرے گھر وچ بیٹی ہے تیرے گھر وچ بہن ہے انہاں دی وجہ تو اللہ دی رحمت نزول ہوندا ہے میرے آقا نے فرمایا تیاں نال پیار نہ کرنے والے ہو فرمایا جنہوں اللہ 2 یا 3 یا 4 بیٹیاں دے وے او محمد دی سنت سمجھ گئے اپنی بیٹی نال پیار کرے اپنی بیٹی نال محبت فرمائے اپنی بیٹی نال شفقت کرے جب بیٹی جوان ہو جائے ان کا نکاح کر کے رخصت کر دے میرے آقا نے فرمایا صحابہ او بیٹی نال پیار کرنے والا بیٹی دی اچھی تربیت کرنے والا کل قیامت دیاڑے محمد اینا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے واہ کملی والے آؤ اینا تیاں نو عزت دین والے آؤ دفن دیاں تیاں دے مان ودان والے آؤ تے میاں جان فرما دے تیاں لئی پردیس وے بابلے پتراں لئی جاگی چپ رہنا منہ کھجنا کہنا اتیاں دیاں تکبیراں جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی نوی عزتاں ملیاں پر گئے کاسے خالی حاتم تائی دی بیٹی قدر بن کے حاتم تائی دی بیٹی قدر بن کے نا حضور دے بارگاہ وچ سر تے کپڑا کوئی نہیں سی میرے آقا نے اپنی کالی کملی اتار کے تو اندر سر تے دے دیتے صحابہ کہنے کے کملی والیاں قیدن بچیے تے سر پہ کاجنا فرمایا جب محمد اپنی بیٹی دا سر ننگا نہیں بیک سکتا تو مغیرہ دیا تین دے بھی سر ننگے نہیں بیک سکتا جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیانوں میں عزتہ ملیاں پر گئے کاسے خالی عربی سلطان آیا تے اچیاں نیمیاں دے سونا فرق مٹان آیا جدو میرے آقا علیہ السلام نے خطبہ حجت الوداع ارشاد فرمایا نا تے توڑے میرے آقا نے فرمایا کسی عربی کو اجمی پر کسی اجمی کو عربی پر کوئی فضیلت نہیں کسی کالے کو گورے پر کسی گورے کو کالے پر کوئی فضیلت نہیں سوائے تقوی کے فرمایا پاویں کو چودھری ہوئے
ਭਾਵੇਂ ਮਾਲਦਾਰ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਵਜ਼ੀਰ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰਾ ਉਹ ਹੀ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਤਕਵੇ ਵਿੱਚ ਜ਼ਿਆਦਾ ਹੈ। इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, कुरान च भी फरमाना या अय्युहन्नासु इन्ना खलकनाकुम मिन ज़कर व उनसा वजअलनाकुम शुऊबन व क़बाइल लितआरफू। अल्लाह ने फरमाया जेह्ड़े तुहाड़ियां ज़ातां ते कबीले बनाए ने ना, ये तुहाडे तारुफ वास्ते, ताकि तो लोग तुहानू पहचान जान, फलाना चीमा है, फलाना चट्ठा है, फलाना जट है, फलाना फलां है, फलां है, ये तुहाडी पहचान वास्ते वे। ते जे तुसीं आखो ना जे कोई चौधरी है ते ऊंचा है, फरमाया नहीं, इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम, उच्चा होवे जेड़ा तकवे विच ज़्यादा है, जिंदे कोल तकवे दी दौलत ज़्यादा है, उच्चा ओही है। फिर भावें काले रंग दा बिलाल होवे भी गुलाम ते साईं ओ काबे दी छत ते चढ़ा देन। क्यों? उनदा रंग भावें काला है पर दिल विच कमली वाला है, ना ओ मुखड़ा ना मुखड़े दा तिल वेखदे। अल्लाह वाले जे वेखन तां दिल वेखदे। कुछ यानों में गल लावे सोना नबी हुसन वाले बड़े वेखदे रह गए। मेरे नबी ने फरमाया से इन्नल्लाह ला यंजुरु इला सुवरिकुम व अमवालिकुम वलाकिन यंजुरु इला कुलूबिकुम व अमालिकुम। तुहाडे मेरे आका ने फरमाया लोगो रब तुहाडे चेहरे नहीं वेखदा, रब तुहाडे माल नहीं वेखदा, कमली वाला अल्लाह की वेखदा है। ते हुजूर ने फरमाया वलाकिन यंजुरु इला कुलूबिकुम व अमालिकुम, रब तुहाडे दिल वेखदा ते रब तुहाडे अमल वेखदा है। जेड़े चेहरे ते दुनियादारां दी नजर पैंदी असीं बड़ा सजा के ते सोहना करके रखने आ, अपने दिल वाला सक्का ते ध्यान नहीं दिता जिंदे ते कुदरत दी निगाह पैंदी है। आरफां दे सुल्तान ने फरमाया सी दिल काले नालों मुंह काला चंगा। जे कोई इसनों जाने हो मुंह काला दिल अच्छा होवे तां दिल यार पछाने हो। जदों इश्क दी मंडी विच आईए ना फिर रंग नहीं वेखे जांदे, फिर दिलां दे रंग वेखे जांदे ने। बस कच्चा रंग ललारी वाला चढ़दा लेंदा रहिंदा, इश्क नबी दा रंग मुहम्मद चढ़िया फिर नहीं लेंदा। नौजवानों हुजूर दे इश्क दा रंग चढ़ा लईए, मुस्तफा दी सीरत दा रंग चढ़ा लईए, असीं अपने दिल साफ कर लईए, अपने अमलां दे सिर ते अगे आईए। फिर रब्बे काबा दी कसम उठा के कहना मर के कब्र च जावांगे ना, फिर कब्र च फरिश्ते भी साडा एहतराम ही करनगे। कल क़यामत नूं हुजूर भी साडे गुनाहगारां दी शफाअत फरमा देणगे। अल्लाह करीम भाई मोहम्मद वसीम साहब इन्हां दे दीगर मोमिनीन बरादरान अल्लाह करीम इन्हां दी काविश अपनी बारगाह विच कबूल फरमाए। जितने भी हुजूर दे गुलाम आए हो अल्लाह कदम कदम ते नेकियां दे ज़ख़ीरे अता फरमाए। आमीन व मा अलैया इल्लल बलाग। इंशाअल्लाह अगली बार